الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر نظم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حضرت بابا آدم علیہ السلام دی قصہ مبارک دی آج کڑی آپ حباب دے سامنے دوبارہ گوش گزار کر رہے ہیں. آدم علیہ السلام نو اور حضرت امہ حوا علیہ السلام نو اللہ کریم نے فرمایا قُلْ نَحْبِتُوا مِنْهَا جَمِيعًا، فرمایا کہ زمین تے اتر جاؤ. آدم علیہ السلام، حضرت حوا علیہ السلام اور شیطان، سپ اور مور، انہوں اللہ کریم نے اکٹھے زمین تے اتاریا. علماء نے فرمایا قُلْ نَحْبِتُوا مِنْهَا جَمِيعًا دے زیمن اچ آدم علیہ السلام دی پشت جڑی پوری نسل انسانیت سی، اللہ نے انہوں نے بھی فرمایا کہ تسی بھی زمین تے اتر جاؤ. گرامی قدر حضرات، آدم علیہ السلام زمین تے تشریف لائے آئے. آدم علیہ السلام جدو زمین تے پہنچے تو آپ سری لنکا دے اندر سراندیپ اللہ دے نبی آدم علیہ السلام ایتھے تشریف لے کے آئے. حضرت امہ حوا علیہ السلام جدو زمین تے اتریاں تو آپ سعودی عرب دے شہر جدہ دے اندر تشریف لے کے آئیاں. سپنوں اصفہان دے اندر اتاریا گیا، مور نو بھی ہندوستان دے اندر اتاریا گیا، اور شیطان نو اللہ کریم نے پہاڑا جو اتاریا. مختلف مقامات اے ساریاں چیزاں جدو زمین تے آئیاں. آدم علیہ السلام زمین تے تشریف لے آئے تے آپ نے سجدے چ رونا شروع کر دیتا. آپ دی ذہن دے اندر خیال ہے کہ میں اپنے رب دی گستاخی کر بیٹھا، میں اپنے رب دی نافرمانی کر بیٹھا. فنسی لہو، اللہ نے فرمایا اساں انہوں نے بھلا دیتا، بھلے نہیں بھلا دیتا.
کیونکہ اس بول دے پیچھے ساری کائنات نے آباد ہونا سی، انسانہ نے پیدا ہونا سی، اللہ نے لکھا نبی تے ولی آدم دی پشت چو پیدا فرمائے۔ پچھلے جمعۃ المبارک کو آپ نے سماعت فرمایا کہ نبیاں دی بھول جیڑی ہوتی ہے وہ بھی لوگاں دے واسطے اصلاح دا باعث بن جاتی ہے۔ حضرین متشم آدم علیہ السلام جدو زمین تے آئے تے حضرت علامہ دمیری رحمت اللہ علیہ حیات الحیوان چا لکھ دیں کہ جانور حضرت آدم علیہ السلام دی زیارت کرنے واسطے آئے۔ جنگل دے ہرن حضرت آدم علیہ السلام دی زیارت لی آئے نا تے آپ نے انہاں دی کنڈ تے انہاں دی پشت تے اپنا ہاتھ مبارک پھیریا۔ اللہ دے نبی دی زیارت کرنا پتہ چلیا کہ اے بھی احسن عمل نبیاں دے ولیاں دے دروازے جائیے کچھ نہ کچھ لے کے آؤں گا۔ علامہ دمیری فرماتے ہیں کہ جدو ہرن اپنے ہرنا دے ٹولے دے اندر گئے نا تو اے ہرن جنہاں نو حضرت آدم علیہ السلام نے پشت دے ہاتھ پھیریا، انہاں دی ناف دے اندر کستوری پیدا ہو گئی، انہاں چو خوشبو آ رہی۔ او ہرن نو بھی نہیں پتا ہوندا کہ میرے وچ کستوری ہے۔ آج میں انسان نو نہیں نہ پتا کہ میرے وچ اللہ نے کی رکھے ہے۔ ہرن نو بھی نہیں پتا کہ میرے اندر کستوری پیدا ہوگی، مگر ارد گرد لوگاں نو خبر ہے، جانوراں نو خبر ہوگی کہ دے چو خوشبو آ رہی ہے۔ آدم علیہ السلام دے ہاتھ پھرت دی وجہ تو نہ جو خوشبو آئی تو وہ باقی ہرن پوچھن لگے کہ ساڈی تے تہاڈی نسل ایک ہے، پھر کی وجہ ہے کہ ساڈے جو خوشبو نہیں تو تہاڈے جو خوشبو آ رہی؟ ہرن کہنے لگے اسی حضرت آدم علیہ السلام دی زیارت لے گئے سان، انہوں نے ساڑی پشت تے ہاتھ پھیریا تے ساڑی ناف دے اندر نافہ دے اندر خوشبو پیدا ہو گئی، مشک کستوری پیدا ہو گئی۔ اج بھی کستوری ہوئے خالص تے اے ہرن دے ناف چو نکل دی، اور ہر ہرن نہیں کو مخصوص ہرن ہے انہاں دی نسل چو۔ ان باقی ہرناں نو خیال آیا کہ اسی بھی حضرت آدم دی زیارت کر کے آنے تے اسی بھی خوشبو لے کے آنے۔ باقی ہرن بھی حضرت آدم علیہ السلام دی زیارت لی آئے، آپ نے انہاں دی پشت تے بھی ہاتھ پھیریا، مگر انہاں بھی جو خوشبو نہ آئی۔ او ہرن جدو اپنے ٹولے چ واپس گئے تے پہلے ہرناں نو کہنے لگے کہ تساں تے آکھیا سی حضرت آدم نے ہاتھ پھیریا تے خوشبو پیدا ہو گئی، کستوری آ گئی، ہاتھ بھی ہوئے ہرن بھی اسی اسے نسل دے تے آپ نے ساڑی کنڈ تے بھی ہاتھ پھیریا مگر خوشبو نہیں آئی۔ ہرن کہنے لگے اسی زیارت کرن گئے سا تسی خوشبو لین گئے سا۔ توجہ ہے نا بھائی ہن سارے آدھے اساں نبی دی زیارت لے گئے سا تے انہاں نے سانو عطا فرمایا، تسی زیارت لے نہیں گئے تسی خوشبو واسطے گئے ہو۔ نیت دا فرق ہے، آج بھی خلوص نیت اسلام دے اندر بھی ایک بڑی اہم ہے۔ تائیں میرے تے تہاڈے آقا علیہ السلام نے فرما ان اللہ لا ينظر الى صورکم و اموالکم ولکن ينظر الى اعمالکم و قلوبکم۔ میرے نبی نے فرمایا کہ رب نہ تیری شکل ویکھدا تے نہ رب تیری دولت ویکھدا، او کی ویکھدا؟ ولکن ينظر الى قلوبکم و اعمالکم، اللہ تیرے عمل ویکھدا تے تیرا دل ویکھدا۔ عمل چنگا ہوئے تے نیت بری ہوئے وہ بھی گناہ ہے۔ ظاہری طور تے عمل نیک ہے، نیت بری ہے وہ گناہ بن جاوے گا، نیکی نہیں۔ اللہ فرماتا ہے فَدْعُ اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ۔ جدی توجہ ہو بولے۔ میں اس قصہ نو جدو شروع کیتا تے میں احباب نو عرض کیتی سی میں صرف تو انو قصہ آدم نہیں سنانا، میں ایدے تحت تو ہنو کافی ساریاں جزیات بھی عرض کرنیاں نے، اس موضوع دے بچو سانو کیڑیاں گلان دا سبق ملتا ہے میں وہ بھی عرض کرنیاں نے۔ اج اسا وکھنا کہ انسان دی نیت جو فرق آ جائے تے او دے عمال کیسے ہو جاتے ہیں۔ خالق کائنات نے ارشاد فرمایا فَدْعُ اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ فَعَبُدُ اللَّهَ مُخْلِصًا لَهُ الدِّينَ۔ اللہ فرماتا ہے عبادت کرنی تے خالص میرے لئے کر، خالص۔ اللہ نو انسان ہو چاہیے جڑا خالص ہوئے، نیت چنگی والا ہوئے۔ اللہ تیری میری شکل تے صورت ساڑی مال دولت کھٹیاں کارا نہیں بیخدا،
وہ ویکھدا کہ انسان دی نیت کیسی ہے۔ گرامی قدر حضرات، اللہ ارشاد فرماتا ہے کہ اللہ کے رسول اللہ و رسولہ احق ان یردو، اللہ فرماتا ہے اللہ کے رسول دا زیادہ حق ہے کہ انہاں نوں راضی کیتا جائے۔ اے بندیاں نوں رب دے رسول دا زیادہ حق ہے کہ انہاں نوں راضی کیتا جاوے۔ اج اسی کی کرنے عبادت بھی کریے تے نیت ہوندی ہے لوگ مینوں عبادت گزار رکھن۔ اسی روزہ رکھ کے کوشش کرنے اسی 10-15 لوگوں نوں دس دئیے کہ میں روزہ رکھے، اسی زکات صدقہ بھی ادا کریے تو ساڈی نیت ہوندی ہے کوئی سانوں ویکھ لوے کہ اے بڑا سخی ہے۔ اسی حج اس واسطے کرنے کہ ساڈے نام دے نال حاجی لکھیا جاوے۔ اسی نماز اس واسطے پڑھنے کہ لوگ آکھن بندہ بڑا چنگا تے بڑا نمازی ہے۔ تین میرے آقا علیہ السلام نے فرمایا کہ جو قومہ قیامت دے قرب وچ ایسے بھی آن گیا، وہ جلوت وچ یار ہون گے تے خلوت وچ دشمن ہون گے، یعنی جدو محفل وچ بیٹھن گے اکٹھے بیٹھن گے تے دوست ہون گے، مگر جدو علیحدہ علیحدہ ہو جاون گے ایک دوسرے دے عیب تلاش کرن گے تے دشمنی کرن گے، کنڈ دے پیچھے دشمنی کرن گے۔ یار او ہوندا جڑا کنڈ پیچھے بھی یار ہو، یار او ہوندا جڑا کنڈ پیچھے بھی یار ہوے، ورنہ خلوت وچ میرے آقا نے فرمایا کہ لوگ دوست ہون گے تے جلوت وچ دوست ہون گے، خلوت وچ دشمن ہون گے۔ دو وجہ ہون گی، فرمایا یا خوف دی وجہ تو تے یا انسان خوش کرن دی وجہ تو۔ گرامی قدر حضرات، اخلوص نیت کیے، توجہ ہے بھائی سارے دی۔ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ، آپ نے فرمایا کہ آج جڑی خلوت دی دشمنی تے جلوت دی یاری اے چھوڑ۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں انہاں گلاں تھی کی ہے لبدا کہ عیب کسے دا کرنا، اپنا آپ سنبھال محمد جو کرنا سو پرنا۔ کسے دا کرنا، اپنا آپ سنبھال محمد جو کرنا سو پرنا۔ گرامی قدر حضرات، خلوص کیے، عبادت اندر خلوص کیے، نیت اندر خلوص کیے۔ صوفیاء نے ارشاد فرمایا کہ تعریف سن کے خوشی نہ ہوئے۔ میرے جملے تے غور کرے جے میری ساری تقریر دا نچوڑے۔ تعریف سن کے خوشی نہ ہوئے تے تنقید سن کے غصہ نہ آوے، اے خلوص ہے۔ اور اگر تیرے عمل ویکھ کے تے لوگ تیری تعریف کر دینے تینوں خوشی ہوندی ہے، تیرے دل وچ خلوص نہیں، نیت وچ کھوٹ ہے۔ اور اگر تنقید سن کے تیرے غصہ آ رہے پھر بھی تیری نیت ٹھیک نہیں، اپنی نیت ٹھیک کرو۔ مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے ویکھیا پینڈو نماز پہ پڑھ دے، انہیں جلدی جلدی رکوع و سجود کیتے۔ مولا علی نے ویکھیا جب انہیں سلام پھیرے تھے آپ ڈنڈا پکڑ کے کھلو گے۔ آپ نے ارشاد فرمایا ان نماز پڑھی یا چل دوبارہ پڑھ۔ انہیں دوبارہ نماز دی نیت کی تھی، بڑے ہولے ہولے بڑے خضوع نہ نماز پڑھی۔ سلام پھیرے تھے، مولا علی بڑے راضی ہو کے فرماوا لگے آ ہوئی نا نماز، دس او نماز چنگی سی کہ آ چنگی۔ تے پیڈو ہاتھ جوڑ کے کہنے لگا کہ مولا علی جے سچی پوچھو تے چنگی تے پہلی ہوئی سی۔ آپ نے فرمایا او کی میں کہنے لگا حضور ڈنڈے دے ڈر نال پڑھی اور رب دے ڈر نال پڑھی سی۔ سبحان اللہ، گھر جا کے ویسے بولے آجے ہاتھ نہیں چکنا بھائی، ٹھیک ہے، کیونکہ میں نے 13-14 سال ہو گئے نے تھوڑے ہاتھ کھڑے کرانے ہیں، تھک گئے ہو تو سی ماشاءاللہ۔ جنہوں سمجھ آ رہی ہو بولے سبحان اللہ۔ حاج گزر گیا ہے، دعا کرنا یا اللہ جڑا اچھا جا بولے اگلے سال انہوں حاج دی توفیق عطا فرما۔ اور اچھا بولو۔ وہ کہنے لگا پینڈو علی پہلی نماز بہتر سی کیونکہ وہ ڈر دے رب دے ڈر نال پڑھی۔ اج اسی نمازاں پڑھنے ہیں لوگاں دے وکھاوے واسطے،
عبادت بھی کرنے نیت بری ہوندی ہے جدو قیامت دا دن آوے گا کچھ نمازی عبادت والے انج بھی آن گے اللہ انہاں دی عبادت دے منہ تے مار کے آکھے گا جا تیری اس عبادت دی مینوں لوڑ نہیں جنہاں نوں وکھاون لئی عبادت کردا رہے جا اج انہاں کولوں اجر لے اجر بھی انہاں کول لے جنہاں نوں وکھاون لئی نمازاں پڑھدا رہے کیونکہ تیرے دل چ خلوص نہیں ہے نیت چنگی نہیں میرے آقا علیہ السلام گلی مدینہ جی جو گزرے تھے حضرت عمر فاروق دا مکان تے سرگی دا بیلا تے حضرت عمر فاروق اتنی بلند آواز نال تلاوت کر رہے اتنی بلند آواز پورے محلے چ آواز جا رہی سرکار گزر گئے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے مکان چ گزرے تے حضرت ابو بکر صدیق بڑے ہولے ہولے آواز نال تلاوت کر رہے جدو حضرت ابو بکر صدیق تے عمر فاروق صبح آئے نا تے میرے نبی نے ارشاد فرمایا ابو بکر یار ایڈی ہولی آواز نہ تلاوت کردا سے عرض کیتی ماہیا جنوں سنانی سی او تے پیا سندا ہی ہے او سندا ہے نیت وے تے عمر فاروق نو فرمایا تو کیوں ایڈی بلند آواز نہ تلاوت کر رہا سے عرض کی یا رسول اللہ میں اس واسطے بلند آواز نہ تلاوت کر رہا سا کہ جڑے ستے نے اٹھ بھی اٹھ کے تلاوت کرنا نیت دونا دی چنگی او اچھی آواز نہ پڑھے نیت دی بھی بہتر ہے او بلند آواز نہ پڑھے نیت دی بھی بہتر ہے او پست آواز نہ پڑھے نیت دی بھی بہتر ہے ہن میرے نبی دا فرمان حضور نے فرمایا عمر یار ذرا ہولی آواز نہ پڑھیا کر تے صدیق نے فرمایا تو ذرا اونچا پڑھیا کر اعتدال درمیانی کیفیت گرامی قدر حضرات نیت بڑی ضروری ہے کسی بھی عمل واسطے ہووے نیت دا خلوص تے خالص نیت ہونا بڑی ضروری ہے حضرت سیدنا ابراہیم بن ادم رحمت اللہ علیہ آپ دی بارگاہ حضرت شفیق ملخی رحمت اللہ علیہ آئے آکی عرض کر دینے میں تجارت کرن لگے ہوں لج پالا میں تجارت سفر تے جا رہے ہیں دعا کرے آج حضرت ابراہیم بن ادم نے دعا کی تھی حضرت شفیق ملخی رحمت اللہ علیہ تجارت سفر تے گئے ایک دو دن دے بعد واپس آ گئے حضرت ابراہیم بن ادم نے پر میں تجارت کر نہیں گئے عرض کی تھی حضور میں سفر تے جا رہے ہیں میں راؤ دے اندر بیٹھے ایک پاہج چڑیا ہے ایک مزور چڑی ہے او زمین تے لیٹی ہے میں خیال آیا اے دیکھو اڑیا نہیں جاندا ٹریا نہیں جاندا اے دے منہ وچ لقمہ کیویں آوے گا غذا تے رزق کیویں ملے گا میں اودے قریب کھڑا ہو گیا تھوڑی دیر دے بعد میں ویکھیا ایک چڑیا اڑدی آئی اپنے منہ دے نال دمو لگا کے اس چڑی دے منہ وچ دانا ڈالیا مینوں خیال آیا مینوں تجارت دی کیڑی لوڑ ہے کیڑا رب اس مزور چڑیا نو دے سکدا ہے او مینوں بھی دے سکدا ہے اس واسطے میں واپس آ گیا حضرت ابراہیم بن ادم فرمان لگے شفیق ملخی تو او دے والے ویکھیا جڑی مزور زمین تے لیٹی ہے او دا رزق دوسری چڑیا آ کے دے رہی فرمایا ہن تے دوویں چڑیا پر تو او دے ورگا کیوں بنے ہے جدے منہ چ دوجے رزق پاندے نے او دے ورگا کیوں نہیں بڑھیا جڑی آپ ہی کھاندی ہے دوجیاں نوں بھی کھواندی دے ورگا تے بنے جڑی معذور تے اپاہج او دے ورگا کیوں نہیں بڑھیا جڑی آپ بھی کھواندی ہے تے دوجا نو بھی کھواندی ہے فرمایا جا جا کے تجارت کر آپ بھی کھا تے دوجا نو بھی کھوا آئے نیت دا فرق ایک اللہ دے ولی ڈول پانی دا بھر کے تے کنویں وچ سٹیا نا پانی واسطے جدو رسی دینا تے رسی ٹوٹ گئی توجہ ہے وقت تھوڑا میں گلہ زیادہ کرنی ہے آپ نے جدو ڈول رسی نہ لٹکا کے کنویں چو سٹیا تے رسی ٹوٹ گئی آپ پانی دے کنارے کھلو کے دیکھ رہے کہ میں نے پیاس لگی ہے ڈول بھی ہے رسی بھی کول پانی پھر نہیں پی سکیا تھوڑی دیر دے بعد ایک ہیرن آیا
وہ ہرن آ کے نہ تے کنویں دے کنارے کھلوتا تے کنویں دا پانی آپ ہی باہر آ گیا. ہرن نے پانی پیتا تے ٹر گیا, کنویں دا پانی پھر نیچے چل گیا چلا گیا. اللہ دے ولی نے انج کر کے آسمان ول ویکھ کے عرض کیتی یا اللہ میں انسان ڈول تے رسا بھی لے کے آیا, پانی پھر نہیں نصیب ہویا. او آئی تے ڈول بھی نہیں رسا بھی نہیں, پانی پی کے بھی ٹر گئی. تو آواز ہے سونیا تو رسی تے ڈول دے آسرے آیا ہاں, او ساڈے آسرے آئی سی. فرق نہیں کرتا اللہ دی آسرے تے. اللہ فرماندا ہے فعبد اللہ مخلص اللہ الدین, خالص روی کھوٹ نہ آوے تیری نیچت دے اندر. اللہ نے جدو شیطان نو دتکار کے تے اپنی بارگاہ چ مردود کر کے نکالیا نا, شیطان نے آکھیا سی نا قال فبعزتک لاغوینہم اجمعین, میں نے تیری عزت دی قسم ربا میں تیرے بندے نو اغوا کر کے لے جاواں گا. لاقعدن لهم صراطک المستقیم, میں سیدھے راہ تے بیٹھ کے تیرے بندے نو پھٹکاندا رہواں گا. اللہ نو فرم کہنے لگا کہ یا اللہ میں تیرے بندیاں نو تیری بارگاہ چ دور لے جاواں گا, مینوں تیری عزت دی قسم ہے. مگر اس ویلے شیطان نے ایک اور جملہ بھی بولیا, کہنے لگا فبعزتک لاغوینہم اجمعین الا عبادک منہم المخلصین. وہ جڑے تیرے خالص بندے ہون گے نا وہ میرے ہاتھ نہیں آون گے. آ جڑے خلوص والے جڑے خالص مخلصین نے, شیطان نے بھی آکھیا انہوں نے میرے آنکھیں نہیں لگنا. اللہ بھی فرماتا بندے خالص بن جاؤ, اپنی نیت خالص رکھ. گرامی قدر حضرات, اگر میں اس پینڈے پہ آتے ساری تقریر خلوص نیت ہو سکتی الحمدللہ. اللہ تبارک و تعالی دے محبوب کریم علیہ السلام نے فرمایا کہ رب ویکھدا تہاڈے عمل تے تہاڈے دل. ایمان دی صفت وچ کی پڑھ دے ہو کہ یا اللہ میں زبان نال اقرار کرنا, اقرار باللسان و تصدیق بالقلب. زبان نال اقرار کرنا کہ تو رب ہے تے دل تصدیق کرے, تے دل وچ ہی ہوے تے زبان نہ آکھے پھر بھی ایمان نہیں, تے جو زبان پڑھے تے دل وچ خالی ہوے پھر بھی ایمان نہیں. اللہ فرماتا خلوص نیت دے کہ تیری زبان اقرار کر دی ہوے تے دل تصدیق کردا ہوے. آ بھی خلوص نیت عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے اینوں ہی رنگ پیش فرمایا. چلیے پیر باہو دا دربار ہوتے. میں نے پتہ ہے کہ انہاں گلاں تے سبحان اللہ ذرا اوکھی نکل دی ہے, پر یقین کریا جے اصل سبحان اللہ کہن والیاں گلاں اے نہیں, کچھ نہ کچھ لے کے جائے تقریر وچ. پیر باہو نے دل دے بارے تائیوں فرمایا کہ دل دریا اس مندروں گے کون دلاں دیاں جانے وہ بھی چاہی بیڑے کہ بھی چاہی جیڑے بھی چاہی بنجے مہانے وہ چودہ طبقے دلے دے اندر رب تمبو باغ دانے وہ جم جم جیوے میرا مرشد پاؤ جیڑا دل دی رمض پچھانے. داتا صاحب نے نہیں آکھا منو داتا صاحب آکھو, غوث پاک نے نہیں آکھا کہ منو غوث پاک آکھا جی, خواجہ صاحب نے نہیں آکھا کہ منو خواجہ معین الدین چشتی جو میری سنجری تے غریب نواز آکھا جی. انہاں نہیں فرمایا, یہ انہاں دی خلوص نیت تھی جی دی وجہ تو اللہ نے انہاں دے نام دیاں دوما پا دیتی. اللہ نے انہاں دے دلوں دے خلوص ویکھے. علامہ عبد الرحمن ملا سفری رحمت اللہ علیہ لکھ دینے کہ ایک درخت کنڈیاں والا ککر دا درخت چوکے چوکی پہ لوگاں نو گزرن چ تکلیف ہوئی, ایک بزرگ نو خیال آئی کہ میں درخت کٹ دیواں. وہ درخت کٹن واسطے جدو درخت دے قریب آئے تے شیطان انسانی شکل دے اندر سامنے آ کے کہنے لگا کیوں کٹن لگے ہو؟ فرمایا لوگاں نو تکلیف ہوندی ہے, کہندا میں نہیں کٹن دینا. گرما گرمی ہوگی تو شیطان نہ بزرگاں دی کشتی ہوگی, بزرگاں نے اٹھا کے انہوں زمین تے پٹکیا تو دے سینے تے بیٹھ گئے.
شیطان کہنے لگا کہ مینوں ماریا جناب تے جاؤ اج تو بعد جدو تسی گھر جا کے لیٹیا کرو گے نا تے تواڈے سرانے تے تھلی روز ایک درہم تے دینار نکلیا کرے گا پیسے درخت نہ کٹے بابا جی چلے گئے رات لیٹے صبح اٹھ کے سرانہ اٹھایا تے نیچے درہم تے دینار ملے اگلے دن پھر لیٹے تے پھر درہم دینار تیسرے دن لیٹے پھر درہم تے دینار چوتھے دن لیٹے تے کوئی درہم نہیں کوئی دینار نہیں اٹھ کے پھر کلہاڑی پکڑی تے درخت کٹن ٹر پے وہی بندہ راہ چ ملیا جڑا شیطان ہے کہنے لگا میں درخت نہیں کٹن دینا بابا جی کشتی کرن لگے تے شیطان نے اٹھا کے پٹک کے زمین تے ماریا حیران ہو کے پوچھنے لگے اس دن میں تینوں پٹک کے زمین تے ماریا جو تو مینوں ماریا کہنے لگا بابا جی اس دن تسی درخت کٹن آئے سو اج تسی پیسے لینا آئے آئے نیت دا فرق اللہ فرماندا فعبد اللہ مخلص اللہ الدین عبادت کری تے خالص نیت کر کے کری خالص میرے واسطے عبادت کر آدم علیہ السلام نے ہرنا دے ہوتے جدو ہاتھ مبارک پھیریا تے مشک خوشبو پیدا ہو گئی دوسرے ہرن سے بھی ہاتھ پھیریا مگر خوشبو نہیں پیدا ہوئی کیوں اس واسطے کہ او زیارت کرن آئے سن تے ایک خوشبو لیمن آئے سن تو عمل خالص کر ثواب تے اجر رب دے کھاتے چپا دے وہ آپ ہی دے دے گا نماز پڑھ اچھی نیت کر کے پڑھ عبادت کر اچھی نیت کر کے کر اجر تے میلی جاوے گا بڑا مشہور واقعہ ساڑھے بائیاں وڈیرے بابے سنا دینے بچیاں نو کہ کسی نے دیوار دے اندر نواں مکان بنایا تے روشن دان رکھیا تے پوچھا کیوں رکھے اکھیا ہوا واسطے فرمایا کاش تو کہندا اذان سنن واسطے ہوا تے آ ہی جانی سی نیت تے چنگی رکھ اپنی نیتاں نو خالص کر لو عمال کر دیو تے انہاں دے اندر خلوص نیت پیدا کرو گرامی قدرات آدم علیہ السلام زمین پہ آئے ابن کثیر نے لکھیا کہ اللہ دے نبی آدم علیہ السلام نے سجدے چ سر رکھیا حضرت بابا آدم دن بھی رو رہے رات بھی رو رہے علامہ ابن کثیر فرماتے ہیں 300 سال اللہ دے نبی روندے رہے آدم دے اتھرواں دے نال جنگل چ پانی دا نالا ٹر پیا تے جنگل دے پرندے نے آ کے آدم دے اتھرو پینے تے نالے کہنا واہ واہ بڑا میٹھا پانی ہے آدم علیہ السلام دی چیخ نکل جاندی ہے تے عرض کردے نے ربا ہن تے معافی دے دے ہن تے جنگل تے جانور بھی مذاق کردے نے اللہ نے فرمایا آدم جانور مذاق نہیں کردے جیڑا میرے خوف وچ روے میں او دے اتھرو ہی میٹھے بنا دینا جیڑا میرے خوف یاد رکھیے گا خوف دو طرح دا ہوندا توجہ ہے نا بھائی اللہ دا خوف بھی دو طرح دا ہوندا ایک ہوندا دوزخ وچ نہ سڑ جاواں تے جڑے اللہ والے ہوندے نا انہاں دا رب دی بارگاہ چ خوف اے ہوندا کدھر ماہی ناراض نہ ہو جاوے خوف ہوندا رب ناراض نہ ہو جائے آدم علیہ السلام نے ویکھیا نا کہ میرے کول بول ہو گئی میں بول بیٹھا اللہ دے نبی آدم علیہ السلام رو رو کے دعاواں کری جا رہے عرض کر دینا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين سارے نہیں بولے سبحان اللہ عرض کی ربنا انفسنا میرے رب اے ساڈے رب اسی اپنی جان تے ظلم کر بیٹھے ہیں وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا جے تو ساڈی بخشش نہ کیتی وَتَرْحَمْنَا ساڈے تے رحم نہ کیتا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اسی کھاٹے والے چو جاواں گے کھاٹے والے چو جاواں گے آدم نے آکھیا میں اپنی جان تے ظلم کر بیٹھا تے ظلم وہ کردا جڑا ظالم ہوے ایمانداری نہ دسیو پڑھے لکھے نوجوانوں کوئی حضرت بابا آدم نو ظالم آکھے تے او بندہ مومن رہے گا نہیں نا پتہ لگیا نبی اپنے آپ نو ظالم آکھے جی میں حضرت یونس علیہ السلام نے مچھلی دے پیٹ چ پڑھے نا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین انہاں بھی آکھے یا اللہ میں ظالمین چوں تے کیا کوئی اللہ دے نبی حضرت یونس علیہ السلام نو معاذ اللہ ظالم آکھے گا کیونکہ انہاں اپنے آپ نو آکھے
آدم نے اپنے آپ نو آکھے کہ میں ظلم کر بیٹھا. پتہ لگیا نبی اپنے آپ نو آکھے تے آکھے یہ انہاں دی عاجزی ہے, دوسرا نہیں کہہ سکتا. انجی تیرا تے میرا نبی آکھے انما انا بشر مثلکم, میں تواڈے ورگا بن کے آیا تے نبی آکھے امتی نہیں کہہ سکتا کہ میں نبی ورگا ہاں. یہ نبی دا کمال تے عاجزی ہے کہ او آکھن میں تواڈے ورگا. امتی نو یہ جرت نہیں کہ او بھی آکھے میں بھی تواڈے ورگا. ہن بھائی ملک دا پاکستان دا حکمران آکھے میں تواڈا خادم ہوں, تے بندہ بندہ آکھے آ جڑا عمران خان ہے میرا خادم ہے. نہیں نا, اے حاکم دی عاجزی ہے کیوں کہہ رہا میں تواڈا خادم ہاں. اسی نہیں کہہ سکدے او ساڈا خادم ہے. اللہ دے نبی نے فرمایا ربنا ظلمنا, اے رب ساڈے اسی اپنی جان تے ظلم کر بیٹھے ہاں. روندے رہے. پتہ لگیا رونا اللہ والے دی نشانی ہے. دنیا چ 5 لوگ سب تو زیادہ روئے. توجہ بھائی, لائٹ باندھے اور پریشر کم مارے مگر بڑھ صاحب ماشاءاللہ پھر بھی کوشش کر رہے ہیں ٹھیک کم چل جائے. 5 لوگ اس دنیا چ سب تو زیادہ روئے. حضرت بابا آدم علیہ السلام, حضرت یحییٰ علیہ السلام اللہ دے خوف وچ روئے, حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے نبی دے وصال دے بعد 6 مہینے لگاتار روئیاں, اور حضرت امام زین العابدین کربلا دے واقعے تو بعد ساری زندگی روندے رہے. شخصیات ایسی ہیں اللہ دی قدرتی دلیل بنی آدم نے چپ کرا لوا. اللہ نے فرمایا جا جبریل آدم کل جا کے اذان پڑھ. جبریل نے اذان پڑھی تے اذان وچ پڑھیا اشہد ان محمد رسول اللہ, کملی والے دا نام آیا تے آدم فرماندے نے مینوں خیال آیا اے بھی وہی نام ہے جیڑا رب دی عرشاں تے لکھیا پڑھدا رہیا. پتہ نہیں محمد اللہ نو کنا کو پیارا ہے. عرض کیتی اللہم انی اسألک بحق محمد, عرض کیتی اللہ محمد واسطے ہی معافی دے دے. اللہ نے فرمایا آدم سر چکلا معافی مل گئی. عرض کیتی اللہ ہن کیوں پیا معافیاں دینا ہے؟ فرمایا یار دا وسیلہ پایا ہی اجے تے اپنی معافی منگیا, کہ قیامت تک دی اولاد دی معافی منگ دوں میں ساریاں نو ہی معاف کر دے. اللہ فرمایا آدم تو تا محمد وسیلہ پا کے اپنی معافی منگی ہے کہ قیامت تک دی اولاد دی معافی منگ دو سارے نو معاف کر دیندہ. عدالت گڑھ دی جامعہ مسجد گلزار مدینہ سیالکوٹ وچ بیٹھن والے ہو, قرب جواب تو ہون والے ہو. آدم علیہ السلام نے میرے تے تہاڈے بابا تے آپ ساڈے باپ نے اوے او محمد دا وسیلہ پاون تے آدم دی توبہ قبول ہو سکدی تے آدم دے پتر دی نہیں ہو سکدی. جڑے بیلی کندے نے وسیلہ کتھے لکھے ہے؟ وسیلہ کتھے لکھے ہے؟ آمد نو قرآن وچ وکھاواں وسیلہ کتھے لکھے ہے؟ پڑھا قرآن بھائی. اچھا جڑے تے بیٹھے ہو نا وسیلے والے او اونچا بولو. میں چھوٹا جہا جملہ عرض کر دے, میں جمعہ دی نماز پڑھن لگ گیا نا تے کی کہنا منہ طرف, پھر بولیا جے منہ طرف تے اے تسا پچھلے جمعے سن چکے کہ اس کعبے نو قبلہ میرے نبی بنایا تے جیڑا تے وسیلہ مندا وہ تے آکھے نا منہ طرف قبلہ شریف, کیونکہ اے کعبہ تے محمد دے وسیلے نہ قبلہ بنے ہیں. تے جیڑا وسیلہ نہیں نہ مندا او کرے بیت المقدس وال منہ, کیونکہ او نبی دے وسیلے نال نہیں بنے ہاں. آ قبلہ ساڈے نبی دے وسیلے نال بنے ہیں. وسیلے والے جڑے اندر نا او ہی پار چڑھ جاندے نے. میں سوکھا تے آسان کر کے عرض کر دیواں, پہلے سنو قرآن. اللہ نے رجا فرمایا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ. اچھا بھائی قرآن چ وسیلہ آ گیا. پھر
اللہ فرماندا اے ایمان والو اللہ کولو ڈر جاؤ وابتغوا الیہ الوسیلہ تے اللہ تک پہنچن واسطے کو وسیلہ ڈھونڈو علماء فرماندے نے کسے مقام تک پہنچن واسطے جڑا ذریعہ اختیار کیتا جائے انہوں وسیلہ کیا جاندا ہے میں گڈی تے بیٹھ کے گھر تو مسجد تک آیا میرے تو آڑے تک پہنچن دا وسیلہ گڈی بن گئی تسی اپنی اپنی گاڑیاں تے بیٹھ کے آئے ہو او وسیلہ ہے او گڈی وسیلہ جڑی تانوں ایتھے مقام تک پہنچا کے آئی اللہ فرماندا وابتغوا الیہ الوسیلہ میرے تک پہنچنا ہی نا تے وسیلہ لے کے آویں وسیلہ لے کے آویں اے وسیلہ کی شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ فرماندے نے القول الجمیل جو فرماندے نے وسیلے تو مراد مرشد ہے وسیلے تو مراد مرشد ہے میں مثال دے کے عرض کرا رات میں فیصلہ آباد گیا میں نوجوانوں فون کیتا میں فیصلہ آباد آ رہا میں نو گاؤں دا پتہ نہیں وہ کہن لگا سیتا فیصلہ آباد آ جاؤ اگے میں لے جاواں گا مینوں راہ دا پتہ ہے مینوں راہ دا پتہ ہے مینوں راہ دا پتہ ہے اللہ فرماتا میرے تک کیوں نہیں او دے نال آویں جنوں راہ دا پتہ جنوں راہ دا پتہ توجہ والا بولے سبحان اللہ بھائی اللہ فرماتا نا ففروا الی اللہ دوڑو اللہ والا دوڑو اللہ والا دوڑتے پئیے پر کتھے جائیے اللہ کتھے اللہ فرماتا جے میرے والا آنا ہی نا تے وابتغوا الیہ الوسیلہ او دے نال آویں جنوں آئی وسیلہ لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے سارے نہیں بولے سبحان اللہ عربی کڑی رحمت اللہ علیہ فرماندے نے راہ دے ہر کوئی آنکھیں آیا راہ دے بن مرشد تینوں راہ نہیں لبنا رول مرسے بچ راہ دے رادے ہر کوئی آکھے میں بھی آکھاں راہ دے کوئی رادے کردہ گزرے نا ہندو میاں صاحب فرماتے نے رادے ہر کوئی آکھے میں بھی آکھاں راہ دے پر بن مرشد تینوں راہ نہیں ہو لبنا رول مرسیں وچ راہ دے آجے وسیلہ بن مرشد تینوں راہ نہیں ہو لبنا رول مرسیں وچ راہ دے وابتغوا الیہ الوسیلہ اللہ فرماتا او دے نال آویں جنوں راہ دا پتہ جنوں راہ دا پتہ مولا علی دی امی دا وصال ہویا نا حضرت فاطمہ بنت اسد دا تے مولا علی روندے میرے نبی دی بارگاہ جائے تے آکے نہ تے رو کے نبی دے گلے لگ عرض کی تھی کملی والے میری امی فوت ہو گئی حضور رو کے سینے لگا کے فرمایا تیری نہیں محمد دی ماں فوت ہو گئی ہے فرمایا صحابہ میری ماں دی قبر کھودو تے جدو قبر نکل جاوے کھود کر جاوے تے میں نو بلا لے جی حضرت مولا علی پیغام لے کے آئی یا رسول اللہ قبر تیار ہے میرے نبی قبر چتر گئے سن رسول کریم علیہ السلام نے عرض کی تھی یا اللہ یہ میری ماں دی قبر ہے میں نے بچپن تو پالے ربا میری ماں دی قبر کشادہ کر دے میری ماں دی بخشش فرما تینوں محمد عربی اپنا تے سارے نبیاں دا وسیلہ لے کے کہندا میری ماں دی قبر کھول دے کوئی کملی والے پامن اپنا تے سارے نبیاں دا وسیلہ تے شرک نہیں ہوندا تے میں تے تو وسیلہ پائی بارش نہ ہو رہی مدینہ حضرت عمر فاروق دا دور لوگ عرض کیتی حضور دعا کرو بارش آجے آپ آئے حضرت عباس کو نبی دے چاچے کو تے حضرت عباس نو کہن لگے کہ حضور اسی تو آڑے وسیلہ لے کے آئے ہیں تے دعا کرو بارش ہو جائے حضرت عباس نے انج کر کے ہاتھ اٹھا کے عرض کیتی یا اللہ پہلے اسی نبی دا وسیلہ لے کے عمر فاروق نے عرض کیتی پہلے نبی دے وسیلے نہ دعا کر دے ساں اور نبی دے چاچے دے وسیلے نہ کرنے ہیں یا اللہ بارش نازل فرما حضرت عباس انج کر کے عرض کیتی یا اللہ نبی دا چاچا سمجھ کے آئے نہیں تے میرا حیا کریں بارش آ گئی
ہو سکتا ہے کسی دے ذہن چ خیال آوے کہ صحابہ نے نبی زندہ سن تے وسیلہ لیا، قبر چ ٹر گئے تے وسیلہ نبی دا نہیں نبی دے چاچے دا لیا۔ ایتھے آ کے مولوی اشرف علی تھانوی دیوبندی ایک بڑی محبت دی گل نشر و طیب وچ لکھی، وہ کہندے نے کہ حضرت عباس دا وسیلہ نبی دے وصال تو بعد لے کے صحابہ اے دسیا کہ اسی نبی دے وصال دے بعد نبی دے وسیلے دے منکر نہیں ہاں، کیونکہ او دے تے ایک اور حدیث دلیل ہے کہ نبی دی قبر دا بھی وسیلہ لے کے صحابہ نے دعاواں کیتیاں۔ آپ فرماتے ہیں کہ ایتھے آ کے اصل وجہ اے سی، مولوی اشرف علی تھانوی دیوبندی نے لکھیا، وہ کہندا ہے کہ اصل بات یہ سی کہ عمر فاروق نے دسیا کہ نبی دے وسیلے نال بھی دعا قبول ہو جاندی ہے تے نبی دے بعد نبیاں دے لگ دے لاندیاں دی دعا بھی اچھا بولو بھئی یہ تاں گھر دی دلیل ہے نا۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی نے آکھیا کہ نبیاں دے بعد صلحاء تے ولیاں دیاں دعاواں تے انہاں دے وسیلے پائیے تے پھر بھی دعا قبول ہو جاندی ہے، دعا قبول ہو جاندی آئی وسیلہ ہے۔ اے مسجد دے باہر جیڑی اٹ باہر لگی ہے بھائی سڑک تے او بھی اٹ نا تے آ جیڑی مسجد دے فرش تے باہر لگی اے بھی اکو پٹھے تو کاری صاحب لے کے آئے، اکو ہی پٹھے وہ جڑی باہر لگی تے جڑی ہے مسجد لگی پر کی وجہ او دے تے جتی تو بغیر نہیں ٹر سکدے، اے دے تے جتی پا کے نہیں ٹر سکدے، اٹ بھی ہو مٹی بھی ہو پٹھا بھی ہو پیسے بھی اتنے پر او دے تے جتی تو بغیر نہیں ٹر سکدے، ایتھے جتی پا کے نہیں ٹر سکدے۔ کیوں؟ ایدی نسبت مسیت نال ہو گئی ہے۔ کپڑا اوہی ہوندا ہے، میں بھی اوہی پہنیا تساں بھی اوہی پہنے تے کپڑا او بھی او جڑا قرآن مجید دا خلاف ہے۔ اس کپڑے نو گندا ہو جائے تے اتار کے لوگ سٹ دیندے نے، انہوں جدو بھی لوگ پکڑ دینے قرآن بعد چم دینے خلاف پہلے چم دینے، کیونکہ دی نسبت قرآن نال ہو گئی ہے۔ نوجوانوں کتے دنیا چ لکھاں لگے پھر دے پر کتا ایک ہی جنت چ جاوے گا، وہ جڑا اصحاب کہف دے بوئے تے بہ گیا۔ پتہ لگیا رب دی بارگاہ چ نسبتاں تے وسیلے ویکھے جاندے نے، نسبت تے وسیلہ ویکھیا جاندا ہے۔ اللہ فرمایا وابتغوا الیہ الوسیلہ، میرے تک آنا ہی تے وسیلہ لے کے آویں۔ آدم علیہ السلام نے تیرے میرے نبی دا وسیلہ پایا، یہ تے انشاءاللہ اگلے جمعے پھر مزید گفتگو کریں گے۔ اللہ تعالیٰ ساڑی حاضری قبول فرمائے، آمین۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔